صدقے یار اے مو نکل جاتے دل دے اندر نہیں صدیق ولی دا او بھی جان ایمان تو خالی جڑا دشمن عمر جری دا جنت کبھی نہ جاسی جس نو نہیں پیار عثمان غنی دا اعظم او بھی وڈا کافر جڑا نہیں ہودا علی دا نعرہ تحقیق نعرہ تحقیق محمد رمضان سعیدی صاحب نعرہ تکبیر آستان عالیہ گیلانی مندل شریف آستان عالیہ چپی شریف آستان عالیہ غوثیہ مندل شریف شناخان مصطفیٰ مصطفیٰ مراد جناب محترم محمد رمضان سعیدی صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لك ذکرک صدق اللہ العظیم سب تو پہلے میں مبارک باد دساں جناب حاجی محمد مدور صاحب اور انہاں دے صاحبزادے بھائی محمد بلال صاحب بھائی محمد فاروق صاحب بھائی شہباز صاحب قاری محمد ندیم صاحب اور بہت ہی سونے انداز نال پڑھن والے خالد بھائی شمسی صاحب اللہ پاک سارے دی حاضری اپنی بارگاہ میں قبول فرماوے محبت نال آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تے ٹھٹ ٹھٹ تے درود شریف نذرانہ پیش کرے سو کوئی زبان خاموش نہ ہوئے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ مسکین غریب یتیم دی اے وکری بھال مدینے وچ اساں زر زر تے کیوں دکھنے کھاؤں اوے ساڈا اے لجپال مدینے وچ جیندی دفار کتائی لے دائے وادشا
خي خنجر تلو بچ ویدا اے ایو زفر مدنی دا نور دہا ایڑا قدسیاں کو جھک ویدا اے رب دکھاوے شار مدینہ دیکھو ایمینا حج جات بولے سبحان اللہ دکھاوے شار مدینہ دیکھو ہاں زندگی وچ اک وار مدینہ دیکھو ہاں سن لے بھائی اللہ برکت پاوے رب دکھاوے شار مدینہ دیکھو ہاں زندگی وچ اک وار مدینہ دیکھو ہاں آد دے اوتا بھولوے دن کم دنیا دے شام ہوئے مدینے اندر تے چڑھتے سورج تے وانگ لگدی تے عشق ہوئے جنت دے اندر چھلانگ لگدی جدوں بھی سونے اُتے درود پڑھیے نذیر بھائی سلام پڑھیے کسے نو سن کے سکون ملدا کسی دے تال وچ ڈانگ لگدی ہائے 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 اور پھر سہول Yeah.
منا اظہر رب اپنے آپ مدید رہا ہے رب دکھاوے شہر مدینہ دیکھو زندگی وچ حکوا مدینہ دیکھو خاصو اسباب پیسو آپ زمزم کو ملاد ہے مناونا خوش کر کے ثواب لینا ہے اللہ نو بھی ناز ہے صاحب قرآن تے اللہ نو بھی ناز ہے صاحب قرآن تے او سدے دی اللہ وندے بچڑے جہان تے او سدے دی اللہ وندے بچڑے جہان تے اس دن اللہ بند بچڑے جہان تے چانچا بنی آئے بول سبحان اللہ چانچا بنی آئے چانچا بنی آئے آقا دا خدا منا خوش کر کے ثواب لینا ہے اسا آقا دا ملاد ہے منا کیا بات ہے سیدی صاحب سلامت رہو جڑا خوش بیٹھا تے ہاتھ چا کے سبحان اللہ